والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی افضل الانبیاء وسید المرسلین احمد الحامدین و محمد المحمودین سیدنا و سید الاولین والآخرین محمد المبعوث رحمۃ للعالمین وعلی آلہ الطیبین الطاہرین واصحابہ الکاملین الواصلین والتابعین لهم بالإحسان إلى يوم الدين اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد سمع اللہ قول الذین لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سارے دوست احباب مل کے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اقدس دے اندر صلاۃ و سلام کا نذرانہ شریف اللهم صل علی سیدنا و مولانا صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک و اصحابک یا خاتم النبیین الصلاۃ والسلام علیک یا امام المتقین وعلی آلک و اصحابک یا شفیع المذنبین۔ میرے واجب الاحترام صدر محفل، رونق محفل، پیکر اخلاص و محبت، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا مفتی تنویر مفتی منیر حیدر صاحب دامت برکاتہم القدسیہ، اور میرے واجب الاحترام علماء کرام اور میرے واجب الاحترام معزز بزرگوں دوستوں، آج دی مقدس بابرکت محفل جو حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی طرف منسوب ہے، اساں اکٹھے تھیاں۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ رب العالمین اساں سارے دا آمنا اپنی بارگاہ لا یزال دے اندر مقبول و منظور فرماوے، اور جنہ دوستاں احباب نے اس محفل دا اہتمام کیتا، اللہ رب العالمین سارے دے گھراں دے اندر، مال دے اندر، رزق دے اندر برکتاں عطا فرماوے۔ قرآن مجید فرقان حمید سورت آل عمران دے جو چند کلمات تلاوت کیتے، ای کلمات حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر اللہ رب العالمین نے نازل کیتے۔ امیر المومنین، امام الواصلین، خلیفہ بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، آپ یہودیاں دا ایک مدرسہ ہے، اس یہودیاں دے مدرسے دے اندر آپ گئے، یہودیاں دا ایک لیڈر، انہاں دا ایک مذہبی رہنما جس کا نام فخاس ہے، وہ فخاس اپنے شاگرداں نو، اپنے طالب علماں نو پڑھا رہا، تو حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نے جا کے اس نو آکھیا کہ تو نے تورات نو پڑھیا، تو نے انجیل نو پڑھیا، تو نے زبور نو پڑھیا، انہاں آسمانی کتاباں دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دا ذکر ہے، آپ دی بشارت ہے، اس واسطے اس اپنے جھوٹے دین نو چھوڑ دے، اس آخر و زمان نبی دا کلمہ پڑھ، اس آخر و زمان نبی دا امتی بن من۔ آپ نے اس نو دعوت اسلام دیتی۔ جس وقت فخاس نے حضرت صدیق اکبر دی زبان دے وچ سنیا تو اس نے آکھیا کہ میں تواڈے نبی دا کلمہ کیویں پڑھاں؟ تواڈے نبی دا جیڑا رب ہے، تواڈے نبی دا جیڑا خدا ہے، وہ تے سانو آکھدا
کہ تساں اللہ دے رستے دے اندر خرچ کرو، اللہ نو قرض حسنا دو، میں یقرض اللہ قرضا حسنا، کہ تساں اللہ نو قرض حسنا دیو تو اللہ رب العالمین تانوں اس دا بدلہ عطا فرمیسی۔ تو جیڑا رب العالمین ساڈے کول قرض منگ رہا، ساڈے کول پیسے منگ رہا، او تے رب العالمین فقیر ہے، او غریب ہے، اساں امیر ہاں، اساں غنی ہاں، اس واسطے وہ ساڈے کو ادھار منگدا پیا۔ حالانکہ اس نے قرآن دی آیت پڑھی، لیکن قرآن دی آیت دا مطلب اس نے غلط کیتا، تو حضرت صدیق اکبر آپ نو جلال آ گیا، آپ نو غصہ آیا کہ تو میرے رب دی توہین کردا، میرے رب دی شان دے اندر گستاخی کرے نا۔ آپ نے تھپڑ ماریا، تھپڑ جس وقت اس نو لگیا وہ زمین دے اوتے گر گیا۔ حضرت صدیق اکبر واپس پلٹ آئے، وہ جڑا فخاس نامی آیا یہودیاں دا لیڈر، وہ اپنے چند بندیاں نو اپنے نال لے کے حضور علیہ السلام دی بارگاہ دے اندر آیا۔ اس نے آ کے آکھیا کہ تواڈے غلام صدیق اکبر نے مینوں تھپڑ ماریا، میں قصاص چاہنا، مینوں قصاص دیتا ونجے، اس کا بدلہ دیتا ونجے۔ تو حضور علیہ السلام نے صدیق اکبر نو بلایا اور حضرت ابو بکر صدیق نے کل پوچھیا کہ تو نے اس نو تھپڑ ماریا؟ تو حضرت صدیق اکبر نے جواب دیتا کہ ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس نے اللہ رب العالمین دی شان کے اندر گستاخی کی تھی، اللہ رب العالمین نو اس نے فقیر آکھیا اور اپنے آپ نو غنی آکھیا۔ اس نے آکھیا اللہ فقیر ہے، اللہ غریب ہے، اسا غنی ہاں، اسا امیر ہاں، مینوں دکھ ملیا کہ میرے رب دی شان دے اندر توہین کر رہا، میں نے اس واسطے تھپڑ ماریا۔ کوئی سمجھ آ رہی ہے؟ حضور علیہ السلام نے اس فخاس نو آکھیا، آپ نے فرمایا کہ تو نے میرے رب دی شان دے اندر توہین کی تھی، اس واسطے صدیق اکبر نے تینوں تھپڑ ماریا۔ تو اس نے آکھیا کہ میں نے کوئی توہین نہیں کی تھی، یہ جھوٹ بول دے پین، میں نے کوئی گستاخی نہیں کی تھی۔ جس وقت اس نے یہ گل کی تھی ہن کوئی موقع دے اوتے گواہ بھی نہیں۔ حضرت صدیق اکبر خاموش ہوئے تو اللہ رب العالمین نے قرآن پاک دی آیت نازل کر دیتی، لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ، کہ اللہ رب العالمین نے انہاں لوگاں دی یہ گل سن گتی جنہاں لوگاں نے آکھیا قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء، کہ اللہ رب العالمین فقیر ہے، اللہ رب العالمین غریب ہے، اسا غنی ہاں، اسا مالدار ہاں، اسا امیر ہاں۔ یہ اللہ رب العالمین گواہی دیندا پیا کہ اس نے بکواس کیتا، اس نے یہ میری شان دے اندر نازیبا کلمات اپنی زبان دے وچوں کڈھے اور صدیق اکبر نے اس نو تھپڑ ماریا۔ صدیق اکبر نے ٹھیک کیتا۔ تو میرے واجب الاحترام صدیق اکبر دی گواہی اللہ رب العالمین دے رہا۔ حضرت ابو بکر صدیق، آپ دا اصل نام عبداللہ ہے، آپ دے دو لقب ہیں صدیق اور عتیق، ای صدیق اکبر دے دو لقب ہیں۔ آپ دی کنیت ابو بکر ہے، اصل نام عبداللہ، آپ دے والد دا نام عثمان جڑے ابو قحافہ دے لقب تو مشہور ہیں۔ اور حضرت ابو بکر صدیق آپ نو ابو بکر کیوں آکھیا وینا؟ ابو بکر ای کنیت ہے، ابو بکر دا مطلب کہ بکر دا والد، بکر دا باپ۔ ہن بکر آپ دی اولاد دے وچوں ظاہری طور دے اوتے کوئی بیٹا نہیں، آپ دے 3 بیٹے، ایک بیٹے دا نام عبد الرحمن، دوسرے بیٹے دا نام عبداللہ اور تیسرے بیٹے دا نام محمد۔ آپ دی 3 بیٹیاں، ایک بیٹی دا نام اسماء، دوسری دا نام عائشہ اور تیسری دا نام ام کلثوم۔ 6 اولادن۔
بکر نام دا تے بیٹا نہیں، لیکن بعض مورخین نے لکھیا کہ صدیق اکبر آپ نے اسلام قبول کرن تو پہلے ایک بیوہ عورت نال نکاح کیتا ہے. اس بیوہ عورت ام بکر تو مشہور ہے، اس نو ام بکر آکھیا ویندا ہے. وہ جڑی بیوہ عورت ہے اس دے پہلے خامن دے وچوں ایک بیٹا آیا، اس بیٹے دا نام بکر آیا، اور اس واسطے اس عورت نو ام بکر آکھیا ویندا ہے کہ بکر دی ماں. اس دن صدیق اکبر دا نکاح ہو گیا. ہن حضرت صدیق اکبر دا اس سوتیلا یعنی بیٹا بن گیا. تو اس مناسبت دے نال حضرت صدیق اکبر نو مت ابو بکر آکھیا ویندا ہے کہ ابو بکر دا والد، ابو بکر دا باپ. کچھ عرصہ آپ دے نکاح دے اندر رہی، اس تو بعد آپ نے اس نو طلاق دے دیتی. یعنی اسلام قبول کرن تو یہ پہلے دی گل ہے، نکاح بھی اسلام قبول کرن تو پہلے کیتا اور طلاق بھی اسلام قبول کرن تو پہلے آپ نے دیتی ہے. اس واسطے آپ نو ابو بکر آکھیا ویندا. دوسری چیز علماء نے بیان کی تھی، وہ بھی کتابہ دے اندر ہے کہ صبح نو بکر آکھ دیں. صبح جس وقت ہوندی، ہن صبح پہلا ٹائم ہوندا، دن دا پہلا حصہ ہے. اس واسطے آپ نے سب نے پہلے اسلام قبول کیتا، اس واسطے آپ نے ابو بکر آکھیا ویندا. انگور دی جڑی بیل ہوندی، انگور دی بیل دے اوتے جڑا پہلا پھل لگدا اس نو بھی بکر آکھیا ویندا. اور اس تو بعد ایک عورت ہوندی باکرہ اور ایک سیبہ. باکرہ عورت اس نو آکھ دیں کہ جس دے نزدیک خامد پہلی مرتبہ جا رہا ہوندا، اس کواری نو عربی دے اندر باکرہ آکھ دیں، کیونکہ اس دے نزدیک خامد پہلی دفعہ جا رہا. اس مناسبت دے نال حضرت صدیق اکبر نو ابو بکر آکھیا ویندا کہ آپ نے سب نالوں پہلے اسلام قبول کیتا. آپ نے سب نالوں پہلے اسلام قبول کیتا. دوسری حدیث پاک ہے کہ سب نالوں پہلے حضرت مولا کائنات حضرت علی المرتضیٰ نے اسلام قبول کیتا. تیسری حدیث پاک دے اندر ہے کہ سب نالوں پہلے حضرت خدیجہ الکبریٰ نے اسلام قبول کیتا. چوتھی حدیث پاک دے اندر ہے کہ سب نالوں پہلے حضرت زید نے اسلام قبول کیتا. ہن امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ اس کے اندر تطبیق کر دیں. آپ فرماتے ہیں کہ انہیں دا مطلب کی ہے، تو آپ نے ایک بڑا پیارا مطلب بیان کر کے مطلب سانو دسیا کہ سب نالوں پہلے مرداں دے وچوں، بالغ مرداں دے وچوں صدیق اکبر نے اسلام قبول کیتا. عورتاں دے وچوں سب نالوں پہلے حضرت خدیجہ الکبریٰ نے اسلام قبول کیتا. بچیاں دے وچوں سب نالوں پہلے حضرت مولا کائنات حضرت علی المرتضیٰ نے اسلام قبول کیتا. اور غلاماں دے وچوں، آزاد کردہ غلاماں دے وچوں سب نالوں پہلے حضرت زید بن حارثہ نے اسلام قبول کیتا. اور غلاماں دے وچوں سب نالوں پہلے حضرت بلال حبشی نے اسلام قبول کیتا. حضرت صدیق اکبر آپ دا ایک لقب صدیق بھی ہے، اور صدیق لقب یہ اللہ رب العالمین نے عطا کیتا. حضرت صدیق اکبر کو کیویں لقب ملیا؟ جس وقت حضور علیہ الصلوۃ والسلام معراج تے گئے، معراج تو بعد آپ واپس آئیں، اللہ رب العالمین دا فرمان بھی آیا، حکم بھی آیا کہ محبوب یہ معراج دا سفر لوگوں دے سامنے بیان کر دے. وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس، کہ محبوب اساں نے معراج تمہوں اس واسطے کرایا کہ اساں لوگوں دا امتحان گھنا. مومن کون ہے، منافق کون ہے، کافر کون ہے، تمہوں منن والا کون ہے، صدیق کون ہے، زندیق کون ہے، اس واسطے معراج کرایا. کیونکہ یہ رات دے اندر سفر آیا، چند گھڑیاں دے اندر آیا. میرے آقا رات دے چند لمحات دے اندر آپ بیت المقدس کے اندر تشریف لے گئے، بس آسمانہ دے ہوتے گئے، سدرۃ المنتہا تے پہنچے، لا مکان دی بلندیاں تک پہنچے. اس تو بعد واپس آئیں،
دیر بھی کیا کچھ لگی کہ کنڈی بھی ہل رہی ہے، بستر بھی گرم آیا، وضو والا پانی بھی چل رہا ہے. تو حضور علیہ الصلوۃ والسلام عرض کرتے الہ العالمین اس میرے معراج کی تصدیق کوئی بندہ کو نہ کر سی. تو اللہ رب العالمین نے فرمایا محبوب تو اعلان کر، تیرے اس اعلان دی اس معراج کی تصدیق صدیق اکبر کر سی. نعرے تکبیر، نعرے رسالت، نعرے حیدری، علماء اہل سنت. حضرت مولا کائنات حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ اللہ دی قسم اٹھا کے فرمایا کرتے سن. اللہ دی قسم اٹھاون تو بعد آپ فرماندے سن کہ خدا دی قسم اس صدیق دا لقب اللہ رب العالمین نے آسمان دوتے نازل کیتا. کہیں بندے نہیں دیتا بلکہ اللہ رب العالمین نے دیتا اپنے محبوب دے یار نو، اپنے محبوب دے سنگتی نو، اپنے محبوب دے بیلی نو، اپنے محبوب دے صحابی نو. اللہ رب العالمین نے دیتا. کیا حضور علیہ الصلوۃ والسلام نے بھی بات اس لقب دے نال پکاریا؟ ہاں پکاریا. بخاری مسلم کی متفق علیہ حدیث ہے حضور علیہ الصلوۃ والسلام احد پہاڑ دے اوتے تشریف لے گئے. آپ دے ہمراہ حضرت صدیق اکبر موجودن، حضرت عمر فاروق موجودن، حضرت عثمان غنی موجودن. میرے آقا اپنے غلامہ دے نال جس وقت اس احد پہاڑ دے اوتے اپنے قدم رنجا فرماندے احد پہاڑ نو اپنی قسمت دے اوتے وجد آیا کہ اللہ دا محبوب میرے اوتے تشریف فرما ہویا اور اللہ دے محبوب دے صحابہ میرے اوتے تشریف فرما ہوئے. اس نو وجد آیا، خوشی آئی، او کمیا یعنی خوشی دے اندر اس نے حرکت کی تھی. جس وقت ہلیا جی میں زلزلہ آنا نا ایویں سما پیدا ہویا. حضور علیہ الصلوۃ والسلام نے اپنا قدم مبارک، اپنا پیر مبارک اس پہاڑ دی زمین، اس پہاڑ دی پتھریلی زمین دے اوتے ماریا. قدم پیر مار کے آپ نے فرمایا اثبت یا او فانما علیک نبی و صدیق و شہیدان. اے اود پہاڑ ٹھہر من، تیرے اوتے ایک اللہ دا نبی ہے، ایک صدیق ہے اور 2 شہید ہیں. سبحان اللہ. آقا علیہ الصلوۃ والسلام نے بھی لقب دے دیتا. اور اس تو بعد حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ دے لخت جگر حضرت امام محمد باقر رضی اللہ تعالی عنہ آپ بیٹھے. ایک بندہ آیا، اس نے سوال کیتا کہ یا حضرت جڑا تلوار ہوندی، تلوار دا دستہ ہوندا، اس تلوار دے دستے دے اوتے زیور چڑھاونا جائز یا نہیں؟ اے زیور دے نال مزین کرنا اس تلوار دے دستے میں جائز ہے یا نہیں؟ آپ نے فرمایا ہاں جائز ہے، کیونکہ حضرت ابو بکر صدیق نے اپنی تلوار دے دستے دے اوتے زیور چڑھایا ہوا ہے. معلوم ہویا کہ حضرت امام محمد باقر رضی اللہ تعالی عنہ انہوں نے اس سائل کا جواب دے کے سانو ہی ساڑھے سامنے اپنے اس عقیدے دا اظہار کر دیتا کہ صدیق اکبر دا عمل وہ ساڑھے واسطے نمونہ ہے، اور صدیق اکبر اپنے محبوب اپنے رسول دے عمل دی خلاف ورزی نہیں کر سکتے اس واسطے. لیکن وہ جڑا سائل آیا اس دے دل دے اندر صدیق اکبر دے بغض دے جراثیم ہے. اس نے یہ گل سنی تو اس نے حیران ہو کے آکھیا کہ تساں بھی حضرت ابو بکر نو صدیق آکھ دے ہو؟ آپ نے سنیا، آپ نو جلال آ گیا، غصہ آ گیا. آپ کھڑے ہو گئے، آپ نے قبلے دی طرف منہ کیتا، قبلے دی طرف منہ کر کے آپ نے فرمایا نعم الصدیق الصدیق الصدیق. ہاں وہ صدیق ہیں، وہ صدیق ہیں، وہ صدیق ہیں. بات اس تو بعد آپ نے فرمایا کہ جیڑا بندہ انہوں صدیق نہیں جانتا اللہ رب العالمین اس دے ایمان دی شہادت نہ دنیا کے اندر مقبول کرے نہ آخرت کے اندر قبول کرے. نعرے تکبیر، نعرے رسالت، نعرے رسالت. تو میرے واجب الاحترام کی لقب آپ دا صدیق
یہ بھی اللہ رب العالمین نے عطا کیتا. اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہوں دے متعلق ساڈا اہل سنت و جماعت کا یہ عقیدہ ہے جو علماء متکلمین نے سانو دتا کہ افضل البشر بعد الانبیاء ابا بکر ثم عمر ثم عثمان ثم علی رضوان اللہ تعالی علیہم اجمعین کہ انبیاء تو بعد اس امت کے اندر اور پہلیاں امتاں دے اندر اگر کوئی ذات سب نالو افضل ہے تو وہ صدیق اکبر دی ہے. اس تو بعد حضرت عمر فاروق دی, اس تو بعد حضرت عثمان غنی دی, اس تو بعد حضرت مولا کائنات حضرت علی المرتضیٰ دی. یہ ساڈا عقیدہ ہے. اور حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرماندے سن کہ اساں حضور علیہ الصلوۃ والسلام دے سامنے اپنی زبان دے وچوں آکھدے آئے ہیں کہ اس امت کے اندر سب نالو افضل صدیق اکبر ہے, اور اس تو بعد عمر فاروق ہے, اور اس تو بعد عثمان غنی ہیں, اس تو بعد علی المرتضیٰ ہیں. ان فرماندے کہ اساں ای گل نبی پاک دے سامنے کردے آئے ہیں اور نبی پاک نے ساڈی گل دے اوتے اعتراض نہیں کیتا, ساڈی گل نو رد نہیں کیتا. سبحان اللہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے بارے حدیث پاک دے اندر آندا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں نے جس بندے نو بھی اسلام دی دعوت دیتی اس نے پسو پیش کیتا سوچیا لیکن میرا صدیق اکبر ہے, اس نے بغیر سوچے میری نبوت دے اوتے ایمان آندا. سبحان اللہ. اور ایک واقعہ کتاباں دے اندر ملدا, اور ایک علماء اہل حدیث تے ہیں نواب صدیق حسن خان بھوپالی, انہوں دی کتاب ہے تکریم المومنین, وہ موجود ہے, اس کے اندر انہوں نے بھی اس چیز کو نقل کیا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ملک شام دے اندر جاندے ہیں, تاجر ہیں, تجارت کرتے ہیں. آپ نے ملک شام دے اندر ایک خواب دیکھا کہ آسمان تو چند اور سورج اتریا, چند اور سورج اترن تو بعد وہ صدیق اکبر دی گود دے اندر آ جاندے. صدیق اکبر نے اس چند اور سورج نو ایک کپڑے دے اندر چھپایا, کپڑے دے اندر چھپا کے انہوں نے وہ کپڑا اپنے سینے دے نال چمٹا لیا, چھاتی دے نال چمٹا لیا. صبح ہوئی, آپ ایک راہب دے کول گئے, اس راہب دے کول آپ نے اس خواب کی تعبیر پوچھی. اس راہب نے جواب دیتا کہ تیرا گھر کتھے؟ آپ نے فرمایا میرا گھر مکے شہر دے اندر ہے. اس راہب نے آکھیا کس قبیلے دے نال تیرا تعلق ہے, تیرے قبیلے دا نام کی ہے؟ آپ نے فرمایا کہ بنی تمیم دے قبیلے دے نال میرا تعلق ہے. تو اس نے جواب دیتا کہ تیرے خواب دی تعبیر ای ہے کہ تیرے زمانے دے اندر ایک مکے شہر دے وچوں بندہ اپنی نبوت دا اعلان کرسی, اس دا نام محمد بن عبداللہ ہو سی, او آخر زمان نبی ہو سی. او نبی اللہ رب العالمین نے اس نو بڑی عزت عطا کیتی, اس نو بڑی شان عطا کیتی. ای ساری کائنات اللہ رب العالمین نے اس نبی دے وسیلے دے نال پیدا کیتی. اگر او نبی نہ ہوے ہا ای نہ کائنات ہوے ہا, نہ ای کائنات نہ دنیا دے سلسلے ہون ہا. یہ ساریاں بہاراں اس نبی دے قدم دی بدولت ہے. سبحان اللہ. تکبیر, نعرہ رسالت یا رسول اللہ, نعرہ حیدری یا علی. اس راہب نے آکھیا کہ تو اس نبی دا غلام بن سے, اس نبی دا امتی بن سے, اور اس تو بعد اس نبی دی زندگی دے اندر, اس نبی دی حیات دے اندر تو اس نبی دا وزیر بن سے, اور اس نبی دے وصال تو بعد تو اس نبی دا خلیفہ بھی بن سے. یہ ساری گلاں بیان کیتی ہیں. حضرت صدیق اکبر ہویا اسی طرح. بہرحال آپ جس وقت واپس آندے مکے شہر دے اندر حضور علیہ الصلوۃ والسلام نے اعلان نبوت فرما چھوڑا ہے. آپ بیٹھ کے چلے جاندے. ایک دن حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے صدیق اکبر تو میرے کول آندا بہ کے چلا وینا, اس تو بعد وقت آندا تو میرا کلمہ پڑھ کے. صدیق اکبر نے یہ گل سنی, انہوں نے عرض کی تھی یا رسول اللہ اگر تساں اللہ دے نبی ہو
تو کوئی وقت میں نے ایک معجزہ دکھاؤ تو اللہ تعالیٰ نے معجزات عطا کیتے ہو سن. یہ گل سن کے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے صدیق اکبر جیڑا خواب تو نے ملک شام دے اندر ویکھا اور اس خواب دی تعبیر جو راہب نے تینوں دسی کیا وہ میری نبوت دی صداقت واسطے دلیل کافی نہیں؟ صدیق اکبر میرے آقا دے قدماں دے اوتے گر جاندے پڑھ دیں اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک رسول اللہ. اور ہویا اسی طرح جو راہب نے دسیا. صدیق اکبر میرے آقا دا امتی بنیا اور میرے آقا دی زندگی دے اندر میرے آقا دا وزیر بھی رہا. حضور علیہ الصلوۃ والسلام فرما دیں کہ اللہ رب العالمین نے مینو 4 وزیر عطا کیتے. 2 میرے وزیر آسمانہ دے ہوتے اور 2 وزیر میرے دنیا دے ہوتے. آسمانہ دے ہوتے 2 وزیر جبرائیل و میکائیل اور زمین دے ہوتے 2 وزیر ابو بکر و عمر. وزیر اس تے ہوندے جس دی اتھے حکومت ہوئے. ہن تواڈا تے مینڈا کوئی وزیر نہیں نہ کوئی پنجاب دے اندر ہے تے نہ کوئی میانوالی دے اندر ہے. ہن وزیر اعظم ہے وزیر اعظم دے اتھے وزیر بیٹھے وزیر اعظم دے وزیر ہیں کہ نہیں؟ اس دا جی وزیر مالیات ہے وزیر معدنیات ہے تے بے شمار وزیر بیٹھے. معلوم ہویا کہ اس دے وزیر ہوندے جس دی حکومت ہوئے. معلوم ہویا کہ آقا علیہ الصلوۃ والسلام دی سلطنت وہ صرف زمین دے اوتے نہیں بلکہ آسمانہ دے اوتے بھی ہے. بات میرے آقا دا وصال ہویا. وصال تو بعد حضرت صدیق اکبر حضور علیہ الصلوۃ والسلام دے خلیفہ بھی بنے. او جڑی راہب نے تعبیر دسی. ایک میرے آقا دے صحابی حضرت جبیر بن مطعم یہ واقعہ اس تو سناواں لگیا تاکہ پتہ لگ ونجے کہ پہلی آسمانی کتابہ دے اندر بھی صدیق اکبر دی عظمت موجود ہے. ایک واقعہ تو سنی بیٹھے ہو. راہب ہے عیسائیاں دا لیڈر ہے وہ صدیق اکبر دی تعریف بیان کر رہا. اس نے کیونکہ آسمانی کتابوں دے اندر بھی پڑھیا کہ صدیق اکبر ای اس آخر الزمان نبی دا انہاں دی زندگی دے اندر وزیر بھی ہو سی اور انہاں دے وصال تو بعد انہاں دا خلیفہ بھی ہو سی. باقی آسمانی کتابوں دے اندر بھی تعریف ہے. حضرت جبیر بن مطعم فرماتے رضی اللہ تعالیٰ عنہ کہ میں اجے تک اسلام میں نے قبول نہیں کیتا. اسلام قبول کرن تو پہلے میں ملک شام دے اندر گیا تجارت دے واسطے. جڑا ملک شام دا سربراہ آیا لیڈر آیا صدر آیا سمجھ گنو وڈیرا آیا جڑا اس دا والی آیا اس نے میں نے بلایا. میں اس کے کل گیا. اس نے پوچھیا کہ مکے دے اندر کسی بندے نے نبوت کا اعلان کیتا؟ میں نے جواب دیتا ہاں مکے دے اندر نبوت کا اعلان ہاں ایک بندے نے کیتا. اس کا نام محمد ہے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم. بعد اس بادشاہ نے پوچھیا کیا تو نے انہاں دی نبوت ایمان آندا انہاں دی نبوت نو تسلیم کیتا انہاں دا امتی بنیا؟ جبیر بن مطعم کہندے کہ میں نے جواب دیتا کہ میں نے انہاں دا کلمہ نہیں پڑھیا انہاں دا کوئی امتی نہیں بنیا. اس بادشاہ نے آکھیا کہ اس جس بندے نے نبوت دا اعلان کیتا اس نو سیان گن سے؟ انہوں نے جواب دیتا ہاں سیان گن سا وہ ساڈے پنڈ دا ہے ساڈے علاقے دا ہے. وہ بعد جڑا بادشاہ آیا حضرت جبیر بن مطعم نو ایک کمرے دے اندر لے گیا. اس کمرے دی دیوار دے اوتے ایک پردہ آیا کپڑا آیا. اس نے وہ پردہ ہٹایا کپڑے دی دیوار ظاہر ہوئی. اس دیوار دے اوتے لوگاں دیاں تصویراں آئیاں انبیاء دیاں تصویراں آئیاں. اس نے آکھیا کہ یہ جڑیاں تصویراں انہاں دے وچ وہ نبی ہے جس نے مکے دے اندر نبوت دا اعلان کیتا؟ حضرت جبیر بن مطعم کہندے کہ میں نے نظر دوڑائی. میں نے اس نو آکھیا کہ انہاں تصویراں دے اندر وہ بندہ نہیں ہے وہ موجود نہیں. تو اس والی جڑا ہے نا وہ ملک شام دا ایک بڑی ساری تصویر ہے. اس نے آکھیا اس بندے نو جاننا ہی جڑا تصویر والا ہے؟ میں نے آکھیا میں تے اس نو نہیں جانتا. اس نے آکھیا یہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی تصویر ہے. ساڈے جڑے وڈے وڈیرے وہ سانو دستے آئے یہ تصویراں اج دیاں نہیں یہ 1000 سال ہو چکے ہیں انہاں تصویراں نو انہاں دیواراں دے اوتے موجود ہیں. یعنی اس نے جواب دیتا اس بادشاہ نے آکھیا یہ 1000 سال تو پہلے دی تصویراں دیوار دے اوتے اور یہ تصویر حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی ہے.
حضرت جبیر بن مطعم کہندے کہ او مینوں دوسرے کمرے دے اندر لے گیا. دوسرے کمرے دے اندر اس نے دیوار تو پردہ ہٹایا, اس دیوار دے اوتے تصویراں آئیاں. اس نے میرے کو سوال کیتا, او نبی جس نے مکے دے اندر اپنی نبوت کا اعلان کیتا, اس دیوار دے اوتے اس دی تصویر ہے؟ میں نے نظر دوڑائی, کوئی تصویر نہیں ہے. میں نے آکھیا کہ انہاں وچ تصویر انہاں دی نہیں ہے. بات او مینوں تیسرے کمرے دے اندر رہ گیا. میں تیسرے کمرے دے اندر پہنچیا, اس نے دیوار تو کپڑا ہٹایا, اس دیوار دے اوتے تصویراں آئیاں اور میرے کو پوچھدا اس انہاں تصویراں وچ ہے؟ وہ کہندے ہیں کہ میں نے جس وقت نظر دوڑائی میں نے ویکھیا کہ حضور علیہ الصلوۃ والسلام ایک تخت دے اوتے بیٹھے ہیں. آپ ایک تخت دے اوتے تشریف فرما ہے. میں نے فوراً اس نو جواب دیتا, ہاں ای بندہ ہے جس نے مکے دے اندر نبوت دا اعلان کیتا. اس نے آکھیا ہاں سانو بھی آبا و اجداد ای دستے ہیں کہ ای نبی آخر الزمان ہو سی, ای مکے دے اندر اعلان نبوت کر سی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, تاجدار ختم نبوت زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد. حضرت جبیر بن مطعم کہندے کہ حضور علیہ الصلوۃ والسلام تخت دے اوتے بیٹھے ہیں. ایک بندہ آپ دے سامنے بیٹھا ہے, آپ دے قدماں دے اندر اس دا چہرہ نظر نہیں آ رہا, اس دی کنڈ نظر آندی پئی ہے, پشت نظر آندی پئی ہے. میں نے اس دے کول سوال کیتا, ای جیڑا بندہ انہاں دے قدماں دے اندر بیٹھا اس دا چہرہ نظر نہیں آ رہا, تانوں وڈیاں دسا ہو سی, آبا و اجداد تے دسا ہو سی کہ فلانا بندہ, ای بندہ کون ہے جس دی کنڈ نظر آندی پئی, پشت نظر آندی پئی, ای بندہ کون ہے؟ تو اس نے جواب دیتا کہ سانو اپنے آبا و اجداد انہوں نے دسیا کہ جڑا ای انہوں دے قدماں دے اندر بیٹھا ای انہوں دا وزیر ہے اور انہوں دے وصال تو بعد انہوں دا خلیفہ بن سی, ای صدیق اکبر ہے, ای صدیق اکبر انہوں دے قدماں دے اندر بیٹھا. یعنی حضرت صدیق اکبر دے جڑے چرچے ہیں وہ پہلیاں امتاں دے اندر بھی انہوں دے چرچے ہوندے ہیں. اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ, آپ دے فضائل کمالات بے شمارن. حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک باغ دے اندر تشریف فرما ہے. ایک باغ آیا, اس باغ دے اندر ایک کنواں آیا, اس کنویں دی جڑی منڈیر ایک کنارہ آیا, نبی پاک اس کنارے دے اوتے بیٹھے اور آپ نے اپنے قدم شریف پیر مبارک او کنویں دے اندر لٹکا کے رکھے ہوئے ہیں. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ فرماندے ہیں کہ میں حضور علیہ الصلوۃ والسلام دے کول پہنچ گیا, ایک سوراخ دے وچ داخل ہویا, بیٹھے ہاں, دروازے اوتے دستک ہوندی. جس وقت اس باغ دے دروازے اوتے دستک ہوئی تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا, اے ابو موسیٰ دروازہ کھول دے, افتح لہ بابا وبشرہ بالجنہ, دروازہ کھول اور آمن والے نو جنت دی بشارت دے. سبحان اللہ. حضرت ابو موسیٰ اشعری کہندے کہ میں نے دروازہ کھولا, دروازہ جس وقت کھولیا میں نے دیکھا کہ حضرت ابو بکر صدیق موجود ہیں. تو میں نے انہوں نے حضور علیہ الصلوۃ والسلام دا پیغام پہنچایا کہ حضور علیہ الصلوۃ والسلام تو جنت دی بشارت دے رہے ہیں. صدیق اکبر نے اس دے اوتے اللہ دا شکر ادا کیتا اور اس تو بعد آپ باغ دے اندر داخل ہوندے اور کنویں دی اس منڈیر دے اوتے کنارے دے اوتے جتھے نبی پاک بیٹھے انہاں دے سجے پاسے آ کے آپ ہی بیٹھنے دے. دروازہ میں نے تے بند کر چھوڑے آیا. تھوڑی دیر تو بعد اس باغ دے دروازے اوتے بس دستک ہوئی تو حضور علیہ الصلوۃ والسلام نے مینوں فرمایا, اے ابو موسیٰ دروازہ کھول اور آمن والے نو جنت دی بشارت دے. حضرت ابو موسیٰ اشعری فرماندے میں دروازے اوتے گیا, دروازہ کھولیا, میں نے دیکھیا کہ حضرت عمر فاروق موجود ہیں. میں نے انہوں نے حضور علیہ الصلوۃ والسلام دا پیغام پہنچایا, انہوں نے جنت دی بشارت دیتی, انہوں نے اللہ رب العالمین دا شکر ادا کیتا. سبحان اللہ. بات حضرت عمر فاروق جس وقت باغ دے اندر داخل ہوندے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس کنویں دے کنارے اوتے بیٹھے, حضور علیہ الصلوۃ والسلام دے نہ بائیں پاسے حضرت عمر فاروق بھی کنویں دے کنارے اوتے بیٹھ مہندے اور اپنے پیر کنویں دے اندر
لتاں جڑیاں نا وہ کنویں دے اندر لٹکا دیتے، ایک پاسے حضرت صدیق اکبر بیٹھے، دوسرے پاسے حضرت فاروق اعظم بیٹھے۔ حضرت ابو موسیٰ اشعری فرماندے ہیں کہ تھوڑی دیر تو بعد ود دروازے اتے دستک ہوئی، حضور علیہ السلام نے مینوں فرمایا اے ابو موسیٰ دروازہ کھول اور آمن علی نو جنت دی بشارت دے، اور اس نو آکھ تیرے اتے بڑیاں تکلیفاں آسن، تیرے اتے امتحان آسی، تیرے اتے آزمائش آسی۔ حضرت ابو موسیٰ اشعری فرماندے ہیں کہ میں نے دروازہ کھولیا، میں نے ویکھیا کہ حضرت عثمان غنی موجود ہیں، میں نے انہاں نو جنت دی بشارت دیتی، نال آکھیا کہ حضور علیہ السلام فرما رہے ہیں تیرے اتے بڑیاں تکلیفاں آسن، تیرے اتے اللہ دی طرفوں بڑا امتحان آسی۔ یہ گل سن کے نا حضرت عثمان غنی نے آکھیا اللہ المستعان کہ اللہ رب العالمین میری اس دکھ گھڑی دے اندر، تکلیفاں والی گھڑی دے اندر اللہ پاک میری امداد فرمائے سی۔ وہ وقت آ کے باغ دے اندر داخل ہوندے جتھے حضور علیہ السلام تشریف فرما ہے، انہاں دے سامنے کنویں دے دوسرے کنارے اتنے بیٹھنے، یعنی نبی پاک دے سامنے بیٹھنے، کنویں دے دوسرے کنارے دے اتنے علیحدہ بیٹھنے۔ حدیث پاک مک گئی ہے۔ شارحین فرماندے ہیں کہ یہ جوڑا منظر حضرت ابو موسیٰ اشعری نے بیان کیتا، یہ خلفائے ثلاثہ دے مدفن دی طرف اشارہ ہے۔ گویا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت کو دسنا چاہتے ہیں کہ صدیق اکبر اور عمر فاروق انہاں دا مزار، انہاں دی قبر میرے مزار دے نال بن سی، اور عثمان غنی نو میرے سامنے جنت البقیع دے ایک کنارے دے اندر دفن کیتا ویسے۔ اور ہویا بھی اسی طرح کہ حضرت صدیق اکبر اور حضرت عمر فاروق انہوں نے حضور علیہ السلام دی معیت نصیب ہوئی، اور حضرت عثمان غنی نو وہ جنت البقیع دے ایک کنارے دے ہوتے جڑا ہم جنت البقیع دے اندر شامل ہے اس دے اندر دفن کیتا گیا۔ حضور علیہ السلام یہ آخری گل ہے، حضور علیہ السلام ایک مرتبہ اپنے غلامہ دے اندر تشریف فرما ہوندے، آپ دے سجے پاسے صدیق اکبر ہیں، کھبے پاسے عمر فاروق ہیں، بائیں پاسے حضور علیہ السلام نے اپنے سچا ہاتھ صدیق اکبر دے بائیں ہاتھ دے اندر ہے، اور میرے آقا دا بائیں ہاتھ وہ عمر فاروق دے دائیں ہاتھ دے اندر ہے۔ میرے آقا صحابہ کرام دے اندر داخل ہو کے فرما دیں ہاں قضا نبعث یوم القیامہ، کل قیامت والے دھیاڑے بھی سانو اسی طرح اٹھایا۔ میرے آقا نے دوسرے مقام دے اوتے فرمایا کہ جس وقت لوگوں نو قبراں دے وچوں اٹھایا ویسی سب نالوں پہلے میری قبر شک ہو سی، مینوں قبر دے وچوں باہر اٹھایا ویسی، اس تو بعد میرے صدیق اکبر نو قبر دے وچوں باہر اٹھایا ویسی، اس تو بعد میرے عمر فاروق نو قبر دے وچوں باہر اٹھایا ویسی، اس تو بعد جنت البقیع دے وچ جتنے بندے مدفون ہیں انہاں نو قبراں دے وچوں باہر کڈیا ویسی۔ ای گل بھی اس گل دے اوتے دلالت کردی، میرے نبی دا ای فرمان بھی اس گل دے اوتے دلالت کرتا کہ حضور علیہ السلام اپنے صدیق اکبر اور عمر فاروق انہاں دے مدفن بیان کر رہے ہیں۔ ایک دن حضرت صدیق اکبر بیٹھے، حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا وہ عرض کر دیں کہ ابا جان راتی میں نے ایک خواب دیکھا کہ ایک چند آیا آسمان تو وہ میرے حجرے دے اندر غائب ہو گیا، تھوڑی دیر تو بعد دوسرا چند آیا وہ میرے حجرے دے اندر غائب ہو گیا، تھوڑی دیر تو بعد آسمان تو تیسرا چند اتریا وہ بھی میرے حجرے دے اندر غائب ہو گیا۔ حضرت صدیق اکبر نے جواب دیتا بیٹی اس خواب کی تعبیر وقت آسی تے میں تاں تینوں دسے سا، پہلے اس واسطے نہیں دسی کہ آج میں اپنی بیٹی نو دس دیتا نا نبی پاک دے وصال دے بارے، میری بیٹی پریشان ہو گئی سی۔ کچھ ٹائم گزر گیا، حضور علیہ السلام دا وصال ہویا، جس وقت آقا علیہ السلام دا وصال ہویا اور آپ نو حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے حجرے دے اندر دفن کیتا گیا، تو حضرت صدیق اکبر نے اپنی بیٹی نو فرمایا بیٹی عائشہ آج تو اتنا عرصہ پہلے تو نے خواب ویکھایا، اس دی تعبیر میرے کو پوچھی گئی، سن اس خواب دی تعبیر ہی ہے کہ یہ پہلا چند ہے جیڑا چند تیرے حجرے دے اندر غائب ہویا۔ بات حضرت عائشہ صدیقہ فرما دی کہ جس وقت
میرے ابا جان دا وصال ہویا، میرے ابا جان نو میرے کمرے دے اندر میرے حجرے دے اندر دفن کیتا گیا، میں نے اعلان کیتا اج میرے خواب دی تعبیر پوری ہوئی، یہ دوسرا چند ہے جڑا میرے حجرے دے اندر اتریا۔ بات آپ فرما دیئے کچھ عرصے تو بعد حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہوں دا وصال ہویا، بات میں نے اعلان کیتا یہ تیسرا چند ہے جڑا میرے حجرے دے اندر اتریا۔ تو بہرحال 7:15 ہو گئے، تھوڑا ٹائم دا میں نے پتہ نہیں، 7:30 تو میرے واجب الاحترام حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کو یہ شرف حاصل ہے، ایک اور شرف اور عظمت حاصل ہے حضرت صدیق اکبر نے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، رسالت، چلو اذان اذان دیو اذان دے کیڑا جڑا اذان دے بھائی اللہ تعالیٰ عنہ آپ نو ایک اور شرف بھی حاصل ہے کہ آپ بھی صحابی، آپ دے والد بھی صحابی، آپ دا بیٹا بھی صحابی، آپ دا پوتا بھی صحابی، اور صحابی ہونا اس سب نالو وڈا اعزاز ہے، وڈا شرف ہے۔ آج غوث کتب ابدال بن سکتے لیکن صحابی کوئی بھی نہیں بن سکتا۔ صحابی اس نو آکھ دیں کہ جس نے حالت ایمان دے اندر حضور علیہ السلام دے چہرے دی زیارت کیتی ہوئے یا آپ دی صحبت دے اندر چند کھڑیاں بیٹھا ہوئے، کیونکہ نبی نے بھی صحابی گزرے، اور اس تو بعد اس دا خاتمہ ایمان دے اتے ہوئے، اس نو صحابی آکھ دیں۔ اس صحابی دے نال، اس صحابی دے رتبے دے نال کوئی غوث کتب ابدال مقابلہ نہیں کر سکتا۔ یہ شرط نہیں کہ آپ دی صحبت دے اندر سال بیٹھا ہوئے، مہینہ بیٹھا ہوئے، ہفتہ بیٹھا ہوئے، ایک دن بیٹھا ہوئے، گھنٹہ بیٹھا ہوئے، منٹ بیٹھا ہوئے، نہیں، اگر ایک سیکنڈ بھی میرے آقا دی صحبت اس کو نصیب ہو گئی، اس دن غوث کتب ابدال مقابلہ نہیں کر سکتے۔ ان حضرت عمر فاروق آپ شہید بھی ہیں، آپ قرآن پاک دے عالم بھی ہیں، آج تک کہیں بندے نہیں آکھا حضرت علامہ عمر فاروق، حضرت عمر شہید قرآن پاک دے حافظ بھی ہیں، قرآن پاک دے قاری بھی ہیں، کہیں بھی نہیں آکھیا قاری حضرت عمر فاروق، حافظ حضرت عمر فاروق، غازی بھی ہیں، جنگ بدر دے اندر بھی شامل ہیں، شہید بھی ہیں، لیکن ہر بندہ بولتا صحابی رسول حضرت عمر فاروق۔ معلوم ہویا کہ یہ ایسا لقب ہے صحابی، یہ عبادتاں دے ذریعے، ریاستاں دے ذریعے نہیں ملتا، یہ حضور علیہ السلام دے بددعا دے مکھڑے دی زیارت دے سبب نصیب ہوگا، یہ اعزاز حاصل ہے۔ حضور علیہ السلام ایک مرتبہ مدینہ پاک تو باہر تشریف فرما چکے ہیں، باہر تشریف لے گئے، ایک اعرابی آیا، ڈاچی دے اوتے سوار ہے، حضور علیہ السلام دے سامنے پہنچیا، میرے آقا دے نال، میرے آقا دے ہمراہ صحابہ کرام ہی موجود ہیں۔ اس نے آ کے حضور علیہ السلام نے عرض کی تھی، یا رسول اللہ میں نے اپنا کلمہ پڑھاؤ۔ حضور علیہ السلام نے فرمایا پڑھ، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ اس نے کلمہ پڑھیا، اس تو بعد اس نے آکھیا یا رسول اللہ میں نے کچھ دین دے جو احکام ہیں، دین دے مسائل ہیں، ان میں نے سکھاؤ۔ آقا علیہ السلام نے فرمایا کہ مسجد نبی دے اندر چلا مان، اتھے صحابہ کرام بیٹھے، اصحاب صفہ، او تینو دین دے مسائل سکھے سن۔ او ڈاچی دے اتھے سوار ہویا، چند قدم چلیا، ایک چوہے دا سوراخ آیا، اس چوہے دے سوراخ دے اندر اس دی ڈاچی دا پیر آیا، اس دی ڈاچی زمین دے اتھے گری، جس وقت گری وہ بھی ڈاچی تو زمین دے اتھے گریا، سر دے بل اس دا جڑا گاٹا ہے گردن ٹوٹ گئی، اتھائیں شہید ہو گیا، فوت ہو گیا۔ حضور علیہ السلام نے اپنے صحابہ نے فرمایا کہ اپنے اس نویں مسلمان بھیرا دا اس نو غسل بھی دو، اس نو کفن بھی پہناؤ۔ صحابہ کرام نے اس نو غسل بھی دیتا، اس نو کفن بھی پہنایا۔ کفن پہناون تو بعد صحابہ کرام اس نویں مسلمان بھائی دا
جنازہ لے کے چل دیں. انہوں نے ویکھیا کہ حضور علیہ السلام اپنا پورا پیر مبارک زمین دے اوتے نہیں ٹیک دیں بلکہ پنجیاں دے بل چلتے پے. صحابہ کرام نے بعد دے اندر سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اساں نے ایک عجیب منظر ویکھیا کہ تساں جس وقت جنازے دے واسطے جا رہے ہو تساں اپنا پورا پیر زمین دے اوتے نہ رکھ دے آئے. اس دا وجہ کی ہے, اس دا سبب کی ہے؟ حضور علیہ السلام نے فرمایا کہ تواڈے اس نویں مسلمان بھائی دے جنازے دے اندر اتنے فرشتے آئے, میں نے اس ڈر دے مارے پورا پیر نہیں رکھیا کہ انہاں فرشتیاں دے پراں دے اوتے میرا پیر نہ آوے. سبحان اللہ. تو میرے واجب الاحترام ہن اس صحابی دے نال غوث کتب ابدال مقابلہ نہیں کر سکتے. حضرت غوث پاک نے 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی. امام اعظم ابو حنیفہ دے بارے آندا کہ آپ نے 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی. اگر یہ غوث کتب ابدال ترازو دے ایک پلڑے دے اندر رکھ دو اور اس صحابی نو جس نے کلمہ پڑھیا اس تو بعد نہ نماز پڑھیے, نہ روزہ رکھیا, نہ صدقہ و خیرات کیتا, نہ حج کیتا, وہ فوت ہو گیا, ہن اس نو دوسرے پلڑے دے اندر رکھ دو, وقت بھی اس صحابی والے پلڑے نہ وزن زیادہ ہو. وزن کیوں زیادہ, کیوں مقام زیادہ؟ اس واسطے کہ اس نے ودھا دے مکڑے دی زیارت کی. اس واسطے میرے آقا نے فرمایا لا تسبوا اصحابی, میرے صحابہ نو برا نہ آکھو, وہ تواڈے وچ سب نالوں بہتر ہیں میرے صحابہ. اگر تساں اود پہاڑ دے برابر اللہ دے رستے دے اندر سونا خرچ کر چھوڑو اور میرا صحابی آدھا کلو جو اللہ دے راہ دے اندر خرچ کرے, اس میرے صحابی دے جو دا جڑا اس نے صدقہ کیتا وہ وزن زیادہ ہے. اود پہاڑ کتنا اسے تے ٹنہ دے حساب سونا نکل سی, لیکن میرے آقا فرمانے تساں اود پہاڑ دے برابر اللہ دے راہ دے سونا خرچ کرو. میرا صحابی آدھا کلو جو خرچ کرے باتوی صحابی دے رتبے نو نہ پہنچ سکتے. دوسرے مقام تے آقا علیہ السلام نے فرمایا اللہ اللہ فی اصحابی, اللہ اللہ فی اصحابی. صحابہ دے بارے اللہ تو ڈرنا, صحابہ دے بارے اللہ تو ڈرنا. لا تتخذوہم غرضا من بعدی, میرے بعد میرے صحابہ نو تنقید کا نشانہ نہ بنانا, میرے صحابہ دے بارے منفی گفتگو نہ کرنا. فمن احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم. جس نے میرے صحابہ دے نال محبت رکھی اس نے میری محبت دی وجہ دے نال میرے صحابہ دے نال محبت رکھی. پہلے اس کے دل دے اندر میری محبت آئی, اس تو بعد اس نے میرے صحابہ دے نال محبت رکھی. اور جس نے میرے صحابہ دے نال بغض رکھیا اس نے میرے بغض دے سبب اس نے بغض میرے صحابہ دے نال رکھیا. پہلے اس دے دل دے اندر میرا بغض آیا, بعد اس بغض دے باعث اس نے میرے صحابہ دے نال بغض رکھیا. بعد میرے آقا نے فرمایا من آذاہم فقد آذانی ومن آذانی فقد اذلہ. جس نے میرے صحابہ نو اذیت پہنچائی اس نے اللہ نو اذیت پہنچائی, اور جس نے اللہ نو اذیت پہنچائی ان قریب اللہ رب العالمین اس نو دوزخ دے اندر ڈال دے سی. اس واسطے میرے واجب الاحترام حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا 22 جمادی الاخر اس چاند دی 22 نو آپ دا وصال ہے, دنیا تو رخصت ہوئیں. اس 22 نو جتنا ہو سکے اپنی طاقت دے مطابق ہر بندہ گھر دے اندر ایصال ثواب انہاں دے واسطے کر چھوڑے, کوئی نہ کوئی چیز پکا کے تقسیم کر چھوڑے, بچیاں نو کھوا چھوڑے. اس کی بڑی فضیلت ہے. اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ رب العالمین سانو مسلک حقہ اہل سنت و جماعت دے اوتے قائم و دائم رکھے, اور اس دے اوتے سانو موت آوے, اور اللہ رب العالمین اپنے پیارے محبوب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سچی محبت اور آپ دا سچا ادب نصیب فرماوے. آمین ثم آمین.